سننا رفع الیدین کنی اہمیت دا حامل ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کولو 227 روایتاں جڑیاں میرے آقا کولو بیان ہوندیاں نے اور سننا سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کولو ایک روایت فرمایا بہکی دے اندر موجود ہے میرے پیارے محبوب علیہ السلام رفع الیدین کر دے سن سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کولو دارقطنی دے اندر جزء البخاری دے اندر صفحہ 13 ایک حدیث مل دیئے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کولو رفع الیدین دی حدیث جزء البخاری دے اندر صفحہ 6 ابو داؤد جلد پہلی صفحہ 198 مسند احمد جلد تیسری صفحہ 165 دے اندر موجود ہے اور متفرق حدیث دیاں جڑیاں کتاباں نے آؤ سن لو 9 حدیثاں ابو داؤد دے اندر موجود ہیں صحیح بخاری دے اندر 6 موجود نے ترمذی دے اندر ایک حدیث موجود ہے نسائی دے اندر 20 حدیثاں موجود نے ابن ماجہ دے اندر 7 حدیثاں موجود نے ابن خزیمہ دے اندر 13 حدیثاں موجود نے السنن الکبریٰ دے اندر 38 حدیثاں موجود نے مسند احمد دے اندر 23 حدیثاں موجود نے مسند امام شافی دے اندر ایک حدیث موجود ہے مسند الحمیدی دے اندر 2 حدیثاں موجود نے مصنف عبد الرزاق دے اندر 7 حدیثاں موجود نے مسند امام محمد دے اندر ایک حدیث موجود ہے مسند ابو عوانہ دے اندر 8 حدیثاں موجود نے سنن دارمی دے اندر 5 حدیثاں موجود نے جزء البخاری دے اندر 43 حدیثاں موجود نے ابن حبان دے اندر 6 حدیثاں موجود نے شرح سنہ دے اندر 7 حدیثاں موجود نے دارقطنی دے اندر 18 حدیثاں موجود نے ابن ابی شیبہ دے اندر 10 حدیثاں موجود نے ابو طیالسی دے اندر 2 حدیثاں موجود نے یار انہاں ساریاں حدیثاں نو جمع کرو 227 حدیثاں بندیاں نے اللہ اللہ میرے معزز سامعین گمراہی دے اندر نہ رہے ہم تیرے دے اندر نہ رہے حدیثاں دا مطالعہ کر حدیثاں نو پڑھ اللہ تینو سمجھ عطا کر دے وے اپنی نماز کتاب و سنت دے مطابق بنا لے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق بنا لائے اس واسطے تے کہن والا کہہ گیا ہے آندہ خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری خود پڑھ کے ویخ بخاری تیری ٹینشن مک جائے ساری مسلم دا کر مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا ابو داؤد حق سمجھاوے اکھیاں تو پٹیاں لاوے ترمذی دیاں حدیثاں ترمذی دیاں پڑھ